غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ۔ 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 قسم رب دی ہے مینو سب تو پیارا یا رسول اللہ۔ قسم رب دی ہے مینو سب تو پیارا یا رسول اللہ۔ اور میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے۔ میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے۔ ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ۔ ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ۔ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ۔ اور تڑپ دینے جو ویکھن لئی انہاں تے وی کرم ہووے یا رسول اللہ۔ او یا حبیب اللہ۔ تڑپ دینے جو ویکھن لئی انہاں تے وی کرم ہووے۔ میں عاجز نو وی صد سونا دوبارہ یا رسول اللہ۔ میں عاجز نو میں جلالی نو وی صد سونا دوبارہ یا رسول اللہ۔ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ۔ قسم رب دی ہے مینو سب تو پیارا